پچھو نہ کعبے دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے، کوئی دائی ہے؟ اج ادھی رات ویلے کو دائی لینا ہے خلاف معمول۔ اما حلیمہ فرما دیا میں اس طرح کر کے کعبے وال مڑ کے ویکھیا نا پیچھے کعبے تو تے ہر میں کعبہ دے دروازے وال ویکھیا تے ایک بڑا سونے جے چہرے والا بابا کھڑا ہے۔ اما حلیمہ غریب نہیں سی نا، دوڑ کے گئی تے فرما دیا جی میں دائی ہاں جی۔ بابا جی فرمان لگے بی بی تیرا نام کی ہے؟ اکھا جی میرا نام حلیمہ۔ تیرا قبیلہ کیڑا ہے؟ فرما دیا میرا او جی بنو سعد قبیلے تو آئیاں، طائف دے کولو آئیاں۔ بابا جی نے سوچی پہ گئے چونکہ عربی لوگ ہر گل تے فال کٹ دے سن تے بابا جی بول کے فرمان لگے حلیمہ ہیلم چو نکلے آئے، سادیا ساد چو نکلے آئے تے گلاں تے دوویں ٹھیک نے، گلاں تے دوویں ٹھیک نے۔ تے بابا جی انہاں کہہ کے نا مسکران لگ پے۔ اما حلیمہ فرمان لگی وے بابا تیرے مٹھے دا محراب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے، تیرے چہرے دا حسن ویکھا تے مکے دا چودھری لگنا ہے، تیرا لباس ویکھا تے چودھری لگنا ہے، تیرے چہرے دا نور ویکھا کوئی اللہ والا لگنا ہے، مینوں انج لگدا جویں کعبے دا متولی لگنا ہے۔ تے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے؟ بابا جی فرمان لگے بی بی میں تیرا نام پوچھ کے ہسیا نہیں، میں تے تیرے مقدرہ تے نعوذ پیا کرنا، میں کعبے دا متولیاں قریش دا سردار، میرا نام عبد المطلب ہے۔ اج 3 دن گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا کہ میں نے کعبے جو آواز آئی عبد المطلب دائیاں بڑیاں ہون گیاں، اپنا پوترا کسے نو نہ دیویں، پیچھے کماڑی جی حلیمہ پہ آوندی آ او دی گودی چ میرا یار رکھ دیویں، او دی کلی کچی آ ایمان بڑا پکا، کلی کچی تے ایمان پکا، او دی کلی کچی آ تے ایمان بڑا پکا۔ اما حلیمہ فرما دیا پہلے میں پہ سوچ دی سا تے کعبے والیا مینوں اونج بھی ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنائے نہیں، پر جدو بابا جی نے اینی گل کیتی نا تے اما حلیمہ مڑ کے کعبے والے ویکھ کے فرمان لگیا کعبے والے مینوں معاف کریں تو مینوں ہی ماڑا بنایا، میرے مقدر ماڑے نہیں بنائے۔ میں اجے مکے آئی بھی نہیں تھے میرے نا دے شور بھی مچ گئے، میرے نا دیاں دھوماں بھی پہ گئیاں۔ اما حلیمہ حضور دے دادا جی نو فرمان لگیاں حضور چلیے گھر جا کے نا تے سبحان اللہ ایک باری ضرور بولے ہو، ایتھے نہیں بولنے مستنا وہ اجے تے میں شروع ہویا بھائی، اجے تے میں تو اما حلیمہ دے ویڑے تک لے کے جانا ہے۔ اما حلیمہ کہہ لگی حضور چلیے، کتابہ دس دیا کہ حضور دے دادا جان کعبے تو نکلے تے مکے دی گلی اگے اگے تے اما حلیمہ پیچھے پیچھے جا رہی ہیں۔ اما حلیمہ فرما دیا نے میں راہ وچ سوچ دی جاواں کعبے دے متولی دا پوترے کہ میں جدو جاواں گی نا تے میں آکھاں گی میں بچہ پالن دے لینے نے، میں انہیاں بکریاں لینیاں، میں انہیں تحفے لینے نے۔ اما حلیمہ فرما دی میں گلی چ مکے دی اے وچار کر دی جاواں سوچ دی جاواں۔ آپ فرما دیا کہ بابا جانا ایک گھر آیا تو اس گھر دے اندر داخل ہو گئے تو میں باہر کھڑی۔ آپ فرما دیا میرے خامد حارث اونٹنی مکے دی گلی چ بن کے کھڑے نے۔ آپ فرما دیا میں گلی چ کھڑیاں تے اچانک ادرونا سیدہ آمینہ دی آواز ہے حلیمہ اندر آ جا۔ اما حلیمہ فرما دیا میں جد حضور دے گھر اندر گئی نا، اما حلیمہ فرما دیا میں ویکھیا بیڑا نورو نالا نور، فرما دیا میں ویکھیا بیڑا نورو نالا نور۔ اما حلیمہ فرما دیا نے مینوں خیال آیا او کتھے ویجی دلی میں آئی آں، فرما دیا میں ویکھیا اونوں کرے چ جھولا پیا جھولدا ہے آپ ہی پیا جھولدا ہے۔ اما حلیمہ فرما دیا میں ویکھ کے حیران رہ گئی، ایک کمرے چ جنہ نور ہے اے سارا پنگھوڑے چ پیا نکلدا ہے۔ اما حلیمہ اپنے آپ نوں کہندیاں نے نی حلیمہ نی دے بیڑے دا حال او تے چہرے دا کی حال ہے، او دے چہرے دا کی حال ہوئے گا۔ اما حلیمہ فرما دیا انج جی میں کسے پیار دی زنجیر پا کے میں نے پنگھوڑے وال نہیں کھیچیا،
میں سیدھی پنگوڑے والی ٹور پہ تین طرح دی روایت سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی میرے آقا دے رخ انور تے میرے آقا نیند فرما رہے تھے جھولا پہ جھولے جبریل آئے جھولا جھولائے لوری دے کے سلان سو جا رحمت عالم دو جگ کے سلطان سرکار نیند فرما رہے ہلکے خراٹیاں دی آواز پہ آوے اور حدیث پاک چاہتا ہے ساری حیات طیبہ میرے آقا جدو بھی نیند فرما دے سننا ہلکی خراٹیاں دی آواز آندی مگر ہلکی جڑی کنہ نو سکون عطا کر دی گرامی قدر حضرات ایدے تے محدثین اور شارحین نے بڑی بحث فرمائی مٹھی جی بحث پھر کدے عرض کرانگا اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا جدو میں پنگوڑے کل گئی نا تے میں بیٹھ کے تھے اپنا گھٹنا پنگوڑے نہ لگا کے تھے پنگوڑا روکیا اس طرح کر کے فرما دیا میں سرکار نو جدو چکیا نا اما حلیمہ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ پہ کم دے کپڑے بچ حضور دے نور دیا شعاواں باہر نکل رہی ہیں آ فرما دیا میں سوچا نہیں حلیمہ خورے کنہ کو سونا ہوئے ان اگو کی والے ہوتے قرب و جوار تو تشریف لے کے آن والے میں تو انہوں کو کہانی یا داستان نہیں سنا رہا میں تو انہوں ساری سیرت یا کتابہ دا نچوڑ کر کے سناما لگا اما حلیمہ فرما دیا میں دھڑک دے دل تے کام دے ہتھانا لے اس طرح پکڑ کے جدو حضور نے رخ انور تو کپڑا چکیا نا تے میں تو دل پھڑ کے بہ گئی ایڈا سونا اور میں نہ پڑھا تے کی میں نہ پڑھا حلیمہ فرما دیا انہیں میں ویکھیا کہ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبر وہ سنا کے سخن مورا بھونک دیا سب تن من دھن اما حلیمہ فرما دیا جدو میں سونے دا مکھ ویکھیا نا دل پھڑ کے بہ گئی آ فرما دیا میں سرکار نو گودی وچ لیا سیدہ آمینہ قریب آکے فرمان لگیاں حلیمہ میرا لال ہے تاسا میرا پتر پالن دا کی لڑائی اما حلیمہ روئی جا رہی ہیں فرما دیا نے آمینہ جدو گلی جی آ رہی سان اے سوچ بھی آ رہی سان انہیں پیسے مانگا گینیاں بکریاں تے تو پہلا مانگی اما آمینہ نے پوچھی حلیمہ ہن کی خیال ہے متھا چوم کے فرما دیا نے آمینہ ہن تیرا مال نہیں چاہیے تیرا لال چاہیے انتا بس تیرا لال چاہیے میں نے بس تیرا لال چاہیے گرامی قدر حضرات اما حلیمہ فرما دیا سرکار نو گودی چلا کہ میں حضور دی امی کھل بیٹھ گئی تے حضور دی امی فرما لگیاں آ حلیمہ میں تینو پھر ایسا سونے دیا گلہ سناواں آ تینو گلہ سناواں اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا پھر حضور دی امی نے او میں نے 9 مہینے پچھلیاں گلنا سنائیاں نا جدو او نبیاں دا مبارک دینا ہونا ہر مہینے کسی نہ کسی نبی دا خواب وچ مبارک دینا ہونا او پتھران دا لف جانا او جانوراں دے رستے بنانا او فرشتیاں دا سلامی کہنا ہونا او پتھران دا مصطفیٰ دے آمن تے نغمے گا اٹھنا جدو اما حلیمہ فرما دیا میں ساری گلاں سنیاں نا حضور دی امی کو لوں اپنے آپ نو کہہ لگیاں حلیمہ تو سوچ دی سیں کہ آوی لواں گی تے سچی دا سے جنوں آ رب دے دے وے انہیں رب تو ہور کھی لینا رب کو جنوں آ سونا لو جاوے اما حلیمہ فرما دیا ہن میرا دل کرے کیڑا ویلا ہوئے تینوں چکا تے اپنے گھر لے جاواں آ برکتہ ہن میرے گھر چلیاں جاواں نوجوانوں 3 دن اما حلیمہ حضور دے گھر رہیاں 3 دن دے بعد جدو اما حلیمہ سرکار نو گود چلا کے ٹریاں نا یہ بھی ایک علیحدہ داستان ہے اما حلیمہ فرما دیا جدو میں گلی چ نکلی نا
حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے مدارج النبوۃ میں لکھیا، علامہ ابن حجر اسقلانی رحمۃ اللہ علیہ بھی لکھیا، علامہ محدث ابن جوزی رحمۃ اللہ علیہ بھی لکھیا، حضرت قاضی ایاد مالکی رحمۃ اللہ بھی لکھیا، حضرت علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ بھی لکھیا، امام ابن دہلان نے بھی لکھیا، صاحب سیرت حلبیہ بھی لکھیا، امام ابن حشام بھی لکھیا۔ میں کیڑی کیڑی سیرت دی کتاب دا ذکر کراں، سبل الہدی والرشاد پڑھ کے دیکھو۔ گرامی قدر اما حلیمہ جدو نکلیاں نا سرکار نو لے کے تے آپ فرما دیا او جڑی میری اونٹنی سی نا جدی لات ٹوٹی سی، جنہوں میں گلی مکے دی بند کے آئی ساں، ادھر اما حلیمہ سرکار نو گوچ لے کے نکلیاں تے او اونٹنی جڑی اپنے دکھاں دی ماری تے گوڑیاں تے سر رکھ کے بیٹھی۔ جدو اما حلیمہ قریب گئیاں نا تے انہیں سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا، سیرت نگار لکھ دینے کہ اونٹنی نے سر چکے انج ویکھیا تے کہنے لگی کہ میرے او اتنے ہی آ گیا، او جدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے نے۔ سیرت نگار کے اندر نے اس اونٹنی نے جدو اما حلیمہ دی گود وچ سرکار نو ویکھیا نا، انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے کہنے لگی کعبے والے میں تیرے کیڑے منہ نال شکر ادا کراں، مینوں کی پتہ سی میں کچھ دی سوارے لی نبیاں دا دولہ پہ لگایا آندا ہے، نبیاں دا دولہ آ رہے ہیں۔ حضرت اما حلیمہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرما دیا جدو میں اونٹنی دے قریب گئی نا تے میں نے خیال آیا ایتھے آ کے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ بڑی میٹھی جی گل لکھی، سناواں تسی ہور ہولا بولو، دل چ سبحان اللہ بول لیا کرو، ہاتھ چک کے بولن دا مطلب ہوندا کہ اسی صاحب میں زندہ ہی ہاں، تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ۔ اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا کہ حلیمہ لوگ تو دور دور تو کعبہ ویکھن آندے نے، سبب نال مکے آئیاں تے جاندی واری کعبے دا طواف ہی کر جا۔ اما حلیمہ فرما دیا میں حضور نو چکیا تے میں اونٹنی وال نہیں گئی، میں سیدھی کعبے چ داخل ہو گئی، سرکار نو گودی چ اٹھا کے میں کعبے دا طواف کیتا، طواف کعبہ کر کے تے خیال آیا کہ ہووے نا تے میں حجر اسود دا بوسہ نہ لے لواں۔ آپ فرما دیا حضور نو گودی چ اٹھایا تے میں جدو حجر اسود دے قریب گئی تے میں ویکھیا رش بڑا ہے، آج بھی تسا دیکھیا کہ حجر اسود دا بوسہ لے لگے رش ہو گئے، کمزور لوگاں دا دل کردا کہ میں سائیڈ تے بیٹھ جاواں، جدو رش تھوڑا ہوئے گا پھر چوم لواں گا۔ اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا میری گود وچ بچہ ہے بھی میں عورت ہاں تے رش تھوڑا کم ہوئے گیا تے میں پھر چوم لواں گی۔ آپ فرما دیا میں حضور نو لے کے نا تے او کعبے دی نکر وچ جا کے بیٹھ گئی۔ علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دینے اما حلیمہ کعبے دے بیڑے دی نکر تے بیٹھی ہیں، اچانک حجر اسود اپنی جگہ تو ہل جائے، کدے دائیں کدے بائیں کائیں کدے بائیں ہل جائے تے کعبے دی دیوار دے وچوں حجر اسود کھڑیا، چمن والے پیچھے پیچھے پہ دوڑ دینے، حجر اسود اگے اگے پہ دوڑ جائے، اے حجر اسود نے آ کے اما حلیمہ دی گودی دے اندر تے سرکار دے لباں نوں چم لیا، تے حجر اسود دی آواز آئی جگ والیو تو ہاڈا حج مینوں چم کے آندا ہے، میرا حج محمد چم کے۔ میں پرید دی گل عرض کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حجر اسود دنیا تے اللہ دا دایاں ہاتھ ہے، انج اللہ دے ہاتھ کوئی نہیں، مگر تشبیہ دیتی نا، حضور نے فرمایا کہ جڑا حجر اسود دنیا تے اللہ دا سجا ہاتھ ہے، دایاں ہاتھ ہے۔ کسے دے گھر جائیے تو ادھنا سلام لئی نا، اتھے بھی دایاں ہاتھ ہے، تاکہ بندیاں نو تسلی روے میں رب دے گھر آیا تے خالی نہیں لوٹ کے آیا۔ جدو حجر اسود دا بوسہ لئی دا جنہ لیا اللہ سارے توفیق دے وے، جنہ نہیں انہاں نو بھی تے سانو بھی سب نو بار بار اصول ہے کہ جدو حجر اسود دا بوسہ لینا ہوئے تے اس طرح ہاتھ رکھو، ہونٹ رکھو، بوسہ لو، ہاتھ چھوڑ دیو۔ ہاتھ کیوں رکھے جاندے رہے؟ اس واسطے کہ جی میں مسافہ کریدا نا، حضور نے فرمایا جی میں دائیں ہاتھ نہ مسافہ نہیں کریدا، اس طرح اسی ہونٹ رکھنے حجر اسود نو چمن واسطے، ہونٹ سرکار بھی ایویں رکھ دے سن، پر فرق یہ وے اسی چمن واسطے رکھنے ہیں، حضور کہندے سن تو تے نہیں آ سکدا تے لے میں ہی آ جانا، اپنے ہونٹ اوپر رکھ کے فرماندے نے لے چوم لے۔
اما حلیمہ فرما دیا جدو حجر اسود نے چومیا نا سرکار نو تو میں نے خیال آیا یہ تے کوئی بہت ہی عظمتاں والا ہے تے اما حلیمہ فرما دیا میں چکے نا سرکار نو گو دے تے جلدی جلدی میں اپنی اونٹنی وال دوڑی کہ انہوں میں لے جاواں کوئی دا دشمن ہی نہ آ جاوے کیونکہ حضور دے دادا جی فرما سی حلیمہ نو سنبھال کے رکھی یہودی ہے دشمن نے اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دی جب میں اونٹنی دے قریب آئی تے میرے خامد حارث قریب کھڑے آپ فرما دی میں سرکار نو لے کے نا گو دے چتے پیچھے بیٹھ گئی تے میرے خامد حارث آگے بیٹھ گئے ہن حارث اونٹنی نو اٹھان دے اٹھ دی نہیں انہاں 2-4 مرتبہ مہمیز لگائی ایڈی ماری پر اونٹنی نہ اٹھی غصے نہ اتر کے تے ایسا کر کے تے اونٹنی نو مارن لگے سرکار دے دادا جی دور تو پہ ویکھ دے سن پکار کے فرمان لگے حارث نہ ماری نہ ماری عرض کی تھی حضور اونٹنی اٹھ دی نہیں تے سرکار دے دادا جی فرمان لگے میں تینوں کلیا دسنا اٹھ جاوے گی انی دیر گزری تے حضور دے دادا جی قریب آگے تے حضرت حارث بول کے کہنے لگے جی اونٹنی میری ہے کہ تو آڈی ہے میں نے پتا کہ تو آنو پتا ہے حضور دے دادا جی فرمان لگے اونٹنی تے تو آڈی ہے تے پوترا میرا ہے کہ تو آڈا ہے پوترا میرا کہ تو آڈا کھا جی پوترا تے تو آڈا ہی ہے فرمایا آ پھر تینو کلیا دساں حضور کی میں آپ نے فرمایا حلیمہ کنوں لے کے بھی پیچھے بیٹھنی ہے انہوں پیچھا نہ کری اے آ جائے تے کسے نبی نو آگے ہون دی جرت نہیں ہو دی حضور دے دادا جی فرمان لگے حلیمہ انہوں لے کے آگے بہ جا اونٹنی ادب چاپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی اما حلیمہ فرما دیا ہن میں سرکار نو لے کے آگے بیٹھ گئی تے میرے خامد حارث پیچھے بیٹھ گئے اے حضرت حارث اما حلیمہ دے جڑے شوہر نے نا سنا ماں گل تھوڑا ہولالا بولی جاؤ باہر تک آواز تو نانا جاوے تو آٹھئے یہ اتنا طویل واقعات اتنی طویل داستان ہے کہ الحمدللہ میں کئی جمعۃ المبارک دے خطبے پڑھا ہوا تے پھر جا کے اما حلیمہ دا تذکرہ پورا ہوندا ہے جدو کولین دے والی نے اعلان نبوت کر لیا ایک دن حضرت یارش میرے نبی نو ملن آئے کہ مکے دے کافر کہن لگے حارث ویکھ تیرا پتر محمد کیویں دیاں گلاں کردا ہے میرے آقا علیہ السلام دے بارے کہن لگے تیرا پتر محمد کہندا ہے کہ مر کے پھر زندہ ہونا ہے اے کہندا قیامت دا دن ہونا ہے او رب جڑا نظری نہیں آوندا اس رب نو عملاں دا حساب ہی دینا ہے حارث کہن لگے چپ کرو میں جا کے پوچھنا حارث میرے نبی کو لے آئے کہن لگے محمد بیٹا میں کی پیار سننا ایک قیامت دا دن بھی ہونا ہے میرے آقا نے فرمایا ابو جی او دن جدوں آوے گا پھر میں تہاڈا ہاتھ پکڑ کے پوچھاں گا ابا جی ہن سناؤ او میرا تے دن آیا کہ نہیں کدیاں خبراں میں دیندا ہوندا سا حضرت حارث نے سنیا تے کلمہ پڑھ لیا ساری زندگی فرماندے ہوندے سن مینوں محمد نے آکھیا میں تہاڈا ہاتھ پھڑ کے آکھاں گا آ قیامت دا دن جے جدیاں میں خبراں دیندا سا فرماندے سن جے کملی والے قیامت نو میرا ہاتھ پھڑ لیا تے جنت پہلے نہیں چھڑنا اے مینوں یقین ہے فرما دے سن جے محمد نے میرا ہاتھ پھڑ لیا نا جنت پہنچان تو پہلے تو نہیں چھڑنا کاش تسی سبحان اللہ بول دے سے جملے تے کیونکہ اللہ جپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر تے ایڈا تے لاجپال کائنات ہے ہی کوئی نہیں نا جڈا میرا نبی لاجپال ہے لگیاں دی لاجپال دا نا میرا نبی حضرت حارث آپ پیچھے بیٹھ گئے تھے اما حلیمہ فرما دیا ہن میں لے کے نہ گو دے تے سرکار نو اگے بیٹھ گئی ہن اما حلیمہ فرما دیا مینوں خیال کی پیاوے 3 دن گزر گئے نے حلیمہ تیریاں سہیلیاں مکیاں ٹر گئی ہاں تے کلیاں جانا پڑنا ہے بہت ہی پیچھے رہ گئی ہیں
کلیاں جانا پینا اما حلیمہ فرما دیا میں اجے وچار پہ کراں یہ دلیلاں پہ سوچاں تے میں ویکھیا تے میری گود وچوں نا یداللہ دے گورے گورے ہاتھ میرے آقا نے نازک جے کڈے تے ایسا کر کے نا تے ڈاچی دی مہار پکڑ لئی ہن اما فرما دیا مینوں خیال آیا وے سونیا میں تے غریبنی نے رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تے تیرے ہاتھ نازک او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے وہ بھی کافر جیڑا وکھ آکھے جیڑا حضور نال ایک باری مصافہ کر لیندہ سی نا ایک باری جن حضور نال مصافہ کر لینا وہ کہندے نے کہ 8 دن تک ہاتھ دوندے رہندے سا پر خوشبو محمد دی ہویا ہوندی سی جیڑا مصافہ کر لیندہ سا اتنا خوشبودار سرکار دا ہاتھ سی کہ صحابہ نے انشاءاللہ تو انہوں حضور دے ہاتھ دی کسے دن شان سناواں گا اما حلیمہ فرما دی میں نے خیال آیا وے ماہیا تیرے ایڈے نازک ہاتھ تے میں رسیاں وٹ کے واگا بنائیاں تے میرے محبوب نو کدھر تکلیف نہ ہوئے اے میرے والے ویکھیا جب اما حلیمہ فرما دی انج میں ہاتھ مبارک پکڑیا تے میں چھڑا کے نا تے گود وچ رکھیا تے اس طرح حضور میرے والے ویکھیا اما حلیمہ فرما دی میں تو نا سرکار دی نبوت دا جلال برداشت نہ ہویا تے میں ہاتھ چھوڑیا تو سونے پھر واگا پھڑ لیا اما حلیمہ فرما دیا اسے سوچ دے وجہ تو میں پھر دامن چھوڑایا میں پھر اس طرح ہاتھ کیتا حضور پھر انج ویکھیا میں پھر چھوڑ دیتا تیسری باری حضور واگا پکڑیاں فرما دی جو میں تیسری باری چھوڑان لگی نا اما حلیمہ فرما دیا سرکار میرے وال ویکھیا ہن میں نہیں چھڑایا میں سمجھ گئی کملی والا پہ آیا خدایا ماں کہ واگا تو پڑیاں پیچھے رہ جائے گی واگا محمد نو پھڑا دے کہ ساریاں تو پہلے نہ پوچھا محمد کون ایک باری واگا تے پھڑا سبحان اللہ جو میرے نبی دسیا میرے غلامہ میں ٹوٹی لت والی ڈاچی دی واگ پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندہ تے تو بھی آجا اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آجا بس اپنی زندگی دی مہار محمد نو پھڑا دے جو ساریاں امتہ تو پہلے جنت نہ پوچھاواں محمد دا کلمہ پڑھن دا کی بس ایک باری اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے پھر ساری امتہ تو پہلے جنت لے کے جاواں گا اما حلیمہ فرما دیا پھر بس مہاراں پکڑیاں سونے نہیں تسی بولے سبحان اللہ اما حلیمہ فرما دیا جدو مہاراں پھڑیاں نہ سونے وہ ڈاچی اٹھ کے دوڑی انج دوڑی علماء فرما دینے کہ اگے انہوں کھان نو ملدا نہیں سی ہن او دوڑ دی جا رہی تے اس طرح پاؤں رکھ کے اٹھان دیئے نا تے نیچے تو سبزہ ہوگا پہندا ہے آسان کر کے عرض کران وہ لوگاں دے جانوراں تے سواریاں نو چارہ ملدا کوئی نہیں محمد دے سواریاں دے پیراں دے نیچے پیارو لدا ہے اما حلیمہ فرما دیا سواری دوڑ دی لگی جا رہی اما حلیمہ فرما دیا انج دوڑی اگے ٹور دی سا ٹر دی نہیں ہن روک دیاں رک دی نہیں اما حلیمہ فرما دیا ایڈی تیز میری ڈاچی دوڑی او جڑیاں دائیاں 3 دن پہلے ٹریاں نے اما حلیمہ دی ڈاچی چھان کر کے کولوں گزری تے ایک دائی دوسری نو کہن لگی نہیں اے حلیمہ گئی ہے وہ کہن لگی حلیمہ کی تھے او دی ڈاچی دلہ تے ٹوٹی ہے اجے تے کدے مکے جو پھر دی ہوئے گی اے دوجی کہن لگی نہیں نانا پیچھو تے حلیمہ ہی لگ دی ہے ایک نے آواز دے کے آکھے نہیں حلیمہ گل سن جاؤ پر اج حلیمہ کی دیاں سن دی ہے اج حلیمہ دے نازی وکھرے نے ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ اگے تو بلان دی سائیں اسی نہیں سا بول دیاں ہن اسی بلانیاں تو نہیں بول دی نہیں حلیمہ ٹھہر جاؤ لگتا مکیوں سواری بدل آئی ہیں اما حلیمہ مڑ کے فرما دیا نہیں سیلیو سواری تے اوئی پرانی ہیں نہ مکیوں سوار بدل کے لے اس سواری دے سوار بدل گئے
اس سواری دے سواری بدل گئے نے ہوش ہے تو بولو گے سبحان اللہ یہ ایسے گالتے بھی نہ بولے آ جاوے اما حلیمہ دی ڈاچی سارے ہیں تو اگے جا رہی سہیلیاں بیخ دیئے رہ گئیاں بس این جی سرکار دے امتیاں بھی سب تو پہلے بیکھے جے جنت لگے ہیں جانا اما حلیمہ دی ڈاچی دوڑ دیتے آواز آ رہی ہیں نے فجاء محمد سراجم منیرا ایک باری میرے نال مل کے پڑھیا جے فجاء محمد سراجم منیرا فصلوا علیہ کثیرا کثیرا او آ گیا قبلی والا جے نوجوانوں اجے شام نہ پئی تھے حلیمہ گھر بھی پہنچ گئی اما حلیمہ فرماتی ہے جدو میں اپنی ککھاں دی کلی والو ویکھیا نا تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما حلیمہ جدو ککھاں دی کلی ویکھی نا ایک باری کلی تے ایک باری سونا ویکھے ایک باری کلی تے ایک باری سونا ویکھے اما حلیمہ دے اتھر جدو سرکار دے چہرے تے ڈگے نا اکھ کھول کے میرے نبی اما حلیمہ وال ویکھے تے اپنی زبان حال چ پوچھیا ماں محمد ہی تے روے میں تے روندیاں ماما چپ کرانا ہے تو کیوں روے اکھیا وے سونے ماڑی جو ہوئی اکھیا پھر رو نا میں آیا ہی ماڑیاں لئی میں آیا ہی ماڑیاں لئی اما حلیمہ رو کے کہن لگیاں میں سونے بڑی غریب میری ککھاں دی کلی آئی تے خدا دے عرشاں دے پرونے تے میں تینوں کتھے لے کے جاواں جڑا تو سونے میں تینوں کلی چ کیویں لے کے جاواں اما حلیمہ رو کے کلی ول ویکھی جا رہی ہوں حضور نے فرمایا اما جی میں کوئی دنیا دا سونا تے نہیں دنیا دا سونا سونی جگہ تے بیٹھ کے سونا لگدا ہے میں رب دا سونا ماہیاں جتے بیٹھ جاواں جگہ سونی بنا کوئی کلی چ لے کے تے جاواں یہ خدا دی رحمت فرشتے تیری کلی دا طواف نہ روز کرنا تے محمد دے آؤں دا کی فائدہ ہے یار 3 دن حضرت یوسف رہے کھو وچ جدو ویراں کھو چ سٹیا امام غزالی فرماتے ہیں رحمت دے فرشتے کنویں دا 3 دن طواف کر دے رہے وہ جڑے کھو چ یوسف ہوئے فرشتے طواف کر دینے تے جتھے محمد واسدے ہون اس کلی دا طواف کرن فرشتے نہیں ہوندے ہون گے میں تے ہر سال جدو جانا نا اما حلیمہ دی بارگاہ وچ بھائی عمران دے نال تے میں دوستانوں ایک گواہ نے اتھے جا کے کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو بٹ صاحب بھی میرے نال گئے پچھلے سال الحمدللہ تے میں آکھے یار اتھے لمبے لمبے سانس لیا کرو یہ وہ مقام ہے جتھے آج بھی محمد سامہ دی خوشبو ہے نوجوانوں وہ مدینہ ایک بچی دلہن بنی نا تے وہ دے باپ نے آکے آکھیا کملی والے میری بیٹی دلہن بنی ہے تے کو تحفہ دے حضور نے اپنا پسینہ مبارک بھیجیا فرمایا بیٹی نو خوشبو نہ لگاویں اج محمد دا پسینہ لگاویں انہاں دے مکان وال لوگ اشارہ کر کے کہتے سن بیت المطیبین خوشبوواں والیاں دا گھر ہے امام قسطلانی میرے نبی تو تقریباً 850-950 سال بعد پیدا ہوئے نے آپ فرماتے ہیں میں 950 سال بعد وہ بچی دی اولاد ویکھی اجے تک انہاں بچہ جو حضور دی خوشبو آندی سی جنہوں میرا نبی خوشبو بھیج دے وے اپنا پسینہ یار 1000 سال تک او دی نسل تے او دی اولاد چو نبی دے پسینے دی خوشبو آوے تے اونا فضامہ چ محمد دے سامہ دی خوشبو نہیں جتھے میرے نبی 5 سال گزارے نے 4-4.5 سال جڑے اما حلیمہ دے بیڑے میرے آقا گزارے اتھے آج بھی میرے نبی دے سانسان دی خوشبو ہے نوجوانوں اما حلیمہ رضی اللہ تعالی عنہ سرکار نو جدو لے گئیاں تے کلی دے کی حال ہوئے یہ تے ہن میں تو ویسی کوشش کی تھی کہ آج میں گل مکائی دیواں گا پر اجے تے گل شروع ہی ہوئی ہے اجے تے شروع ہوئی تے وقت ختم بھی ہو گیا بس میں تے آخر تے کہاں گا حلیمہ نو قدرت
نے او لال دیتا اکھاں تو بھی نبینا ہے حافظ صاحب تے تقریباً ہر جمعے فیصلہ آباد آندا ہے تے او کہندا جی مول پاؤ تسی مائک دے وچ بولو حلیمان قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جن پال دیتا لوگ یہ کہتے ہیں حلیمہ تو نے نبی کو پالا ہے پر میں یہ کہتا ہوں اے حلیمہ تجھ کو نبی نے پالا ہے حلیمہ نو قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جن پال دیتا